آل رسول، امام عالماں، امام تصوف، السید امام جعفر الصادق رحمۃ اللہ علیہ ورضی اللہ تعالیٰ عنہ وعلیہ السلام۔ 15 تاریخ نوں آپ دا دن ہے وصال دا، حضرت امام جعفر الصادق سرکار۔ اللہ فرماندے نیں کہ قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربیٰ۔ ایہہ جیہڑا لفظ ہے نا مودت، اس دی تعریف کردیاں ہویاں امام عبد الوہاب شعرانی رحمۃ اللہ تعالیٰ علیہ اپنی معروف کتاب الیاقیت والجواہر فی بیان عقائد الاکابر، اس دے اندر فرماندے نیں کہ المودۃ ہی اثبات الحب لا مجرد الحب۔ فرماندے نیں مودت دا مطلب ایہہ ہے کہ آل رسول دی محبت دا عملی ثبوت دیوے، صرف زبانی دعویٰ نہ کرے کہ مینوں محبت آل رسول ہے۔ مودت دا مطلب ہے کہ اپنی محبت نوں ثابت کرے اپنے عمل نال، اعمال اور افعال ایسے کرے کہ ظاہر ہووے کہ بندہ آل رسول دا محب ہے۔ امام عبد الوہاب شعرانی رحمۃ اللہ علیہ اہل السنہ دے بہت بڑے صوفی عالم نیں۔ آپ مولا علی دے صاحبزادے محمد حنفیہ دی اولاد وچ۔ سو سارے سنگی، عملاً ثابت کرو کہ اسی محب آل رسول ہاں۔ مثلاً ساڈے بزرگ کہندے نیں، جیسا کہ حضور بانی دعوت اسلامی نے وی فرمایا ہے کہ حضور امام جعفر صادق دے عرس دے موقع تے اور انہاں دے یوم وصال تے کھیر اور پوری جیہڑی ہے اس نوں تقسیم کیتا جائے۔ میں اپنے والد گرامی نوں ویکھیا ہے، اپنی والدہ محترمہ نوں اس توں بعد، کہ اوہ حلوہ پوڑی تقسیم کردے سن عرس دے موقع تے۔ تو سارے عاشقان مصطفیٰ نوں آل رسول دی بارگاہ دے اندر ایہہ نذرانہ پیش کرنا چاہیے۔